قاضی معظم ہاں۔ تے جناب، اج وت دل کیتا لائیو تے آویے، دوستاں نال گپ شپ لاویے۔ دوستو، کر کر کے خدمت لگدیاں دی اساں اپنا آپ ونجا چھڈیا ہے۔ اسی کل سرمایہ زندگی دا اس بشر دی ذات تے لا چھڈیا ہے۔ تے ساڈی سمجھ چوں معظم باہر ہو گئے، اساں دل نوں ہن سمجھا چھڈیا ہے۔ بنی لوڑ تاں ساڈے کم نہیں آئے، انہاں شیشہ یار تکا چھڈیا ہے۔ جناب دیاں کمال محبتاں نیں۔ جناب مہربانی، شکریہ جناب، ساڈے کول آن دا شکریہ جناب، مہربانی۔ ساڈے چینل نوں سبسکرائب وی کریا ہے، مہربانی جناب۔ کراں ست بسم اللہ، جی آیاں نوں۔ کیویں یاد جناب، کیویں یاد غریب دی آئی ہے۔ مہربانی جناب، شکریہ، سلامت رہو، آباد رہو، کمال محبتاں۔ تیری چاہ نوں پی کے میں کی کرنا ہے، جداں خود تینوں ساڈی چاہ نہیں۔ ہاں جی، اتوں اتوں آہدا میں تیں دا ہاں، ڈھڈوں تینوں ساڈی پرواہ نہیں۔ تے ہن ہر گل معظم سمجھ گیا، او اگلی یار نگاہ نہیں۔ تیری اکھیں دا مقناطیس دسیندا ہے، تیرے دل وچ ساڈی جاہ نہیں۔ جناب محبتاں، جناب میرے اگے شیئر وی کریا ہے لائیو جیہڑی چلدی پئی ہے، تے لائک we کریا ہے جناب، سبسکرائب وی کریا ہے، مہربانی۔ کمال محبتاں جناب دیاں۔ جدوں نکے نکے ہاسے، ونج باہندے ہاسے توتاں دی سجنی چھاں تے۔ رلے کھیڈدیاں کھیڈدیاں سہہ ونجنا ہک دوئے دی سجنا بانہہ تے۔ تے مینوں اجے توڑی یاد اے او پیار کہانی جیہڑی لکھی آئی معظم ہاں تے۔ گل گل تے تیرا ناں آ ویندا اے، انج چڑھیا یار زبان تے۔ جناب لائک کریا ہے، اگے شیئر کریا ہے، سبسکرائب کریا ہے میرے چینل نوں۔ جناب دیاں کمال محبتاں ہوسن۔ تے کمال، کمال جناب، مہربانی۔ مہربانی جناب، مہربانی۔ اگے شیئر وی کریا، لائک we کریا ہے۔ تے توں تاں بھل گیا ہوسیں، مینوں اجے توڑی یاد اے، ہاسے نکیاں لا دے یار اے۔ اللہ جاندا تیریاں اودراں دا، مینوں چڑھدا روز بخار اے۔ او تینوں لب پئے لگدے مرضیاں دے، تائیوں چھڈے ادھ وچکار اے۔ تیرا ہو کے معظم مر ویسی، اگاں کوئی نہ کرسی پیار اے۔ جناب دیاں کمال محبتاں، جناب سبسکرائب وی کریا ہے۔ اس آکھیا، بنے خطرہ جدن سپولیاں دا، اگ لازمی لاونی پوندی۔ جیہڑی واڑ دا دکھ سکھ نہ ہووے، اوہ واڑ ہٹاونی پوندی۔ تے جیہڑا اپنا بن کے دکھ دیوے، اوہنوں گل سمجھاونی پوندی۔ او ساری ٹائم the Sajid گل ہوندی، اوقات وکھاونی پوندی۔ جناب، مہربانی، کمال محبتاں، لائک کریا ہے، اگے شیئر کریا ہے، سبسکرائب کریا ہے میرے چینل نوں۔ کراں شکوہ اپنی قسمت تے یا میں تقدیر نوں روواں، جیہڑی بدل گئی میری زندگی دی یا اس تحریر نوں روواں۔ تے روواں سینے لا کے دکھ سجناں دے یا میں تقدیر نوں روواں، روواں معظم تخت ہزارے نوں یا جھنگ دی ہیر نوں روواں۔ ساقی دا دوہڑا جناب، او نت چلدی اے ساقی تیری مرضی، میری مرضی دا جام بنا چا۔ نشہ کوئی نوں ہوندا پیکاں نال اے، پوری بوتل یار نپا چا۔ تے پی پی کے گھر دے راہ بھل جاواں، مینوں اتنی سجن پلا چا۔ مینوں بالکل معظم یاد نہ آوے، انج ساقی ہوش اڈا چا۔ جناب دیاں محبتاں، جناب کمنٹ کریا ہے، اگے شیئر کریا ہے، میرے چینل نوں سبسکرائب کریا ہے جناب۔ تے جیہڑا بندہ میرے چینل نوں کمنٹ آن دیسی، کمنٹ وچ میں اس دا دوہڑا انشاءاللہ پڑھ کے نا، کیوں میں ان پڑھ بندہ، میں کسے توں پڑھاونا ہوندا ہے، پڑھا کے تے میں اس بندے دا بول چھڑساں شعر سٹیٹس چ، اوہدا ناں لے کے نا سٹیٹس بنا چھڑساں اچھا جیہا پیارا جیہا۔ کر کر کے ساری زندگی، ساری زندگی خدمت کر کر کے، اوہناں پل وچ سجن بھلائی چا۔ ڈھلے وقت چ گزریاں ویلیاں دی، اج مڑ اوہناں یاد دیوائی چا۔ تے میرے رل کے نال رقیباں دے، کم ظرفاں سنگت مکائی چا۔ او جیہڑی اکھ نال ویہدیا اے معظم نوں، او لگدیاں اکھ پرتائی چا۔ بڑے بے وفا بندے ہوندے نیں، بڑے بے وفا بندے ہوندے نیں۔ اللہ پاک سانگا وی دیوے تے توڑ دے دیوے۔ ایہہ نہ ہووے مطبل دے نہ ہون۔ اک میں دوہڑا لکھیا، ساری زندگی جس نوں دتی رکھیا اسی عہدہ آپ وزیراں دا، اوہ فیصلے غلط کریندا وتیا ساڈے دل دیاں یار جاگیراں دا۔ تے اسی وت وی آکھیا او جانے، ہا لکھیا انج تقدیراں دا۔ اوہنوں معظم جدن پھرول کے تکیا، وچوں نکلیا کھیندو لیراں دا۔ وچوں بھائی کوئی کھیندو لیراں دے وی ہوندے۔ ٹھیک ہو گیا جناب، کمال محبتاں جناب دیاں۔ اللہ رکھی خیر۔ تے کل اس ٹائم میں فیر لائیو ہوساں، کمنٹ پڑھا کے تے میں انہاں دی ویڈیو تے نا انشاءاللہ اوہدے ناں تے دوہڑا بولساں۔ مہربانی، شکریہ۔